سنا، تینوں نیٹ تے کیوں ماریا نے؟ میں بھاؤ کوئی گل ہی نہیں کیتی تے انہاں انجے مینوں جناب کھلیاں نال جوڑ گئے۔ اچھا، ہن موک لینے، اوہنوں آون تے۔ ایہہ کیہڑی گل اے بھائی، توقع تاں بندا ای۔ جی ہاں، جی ہاں۔ ایویں صندوق جیہا، اوسے موٹے ماریا راکٹ؟ ہاں، مجھ جیہی جیہڑی ہوندی کالی تھوس جیہی۔ اچھا، ہن نہ رو۔ او روندا، میں موک لینا اوہدے نال۔ وجن دے، وجن دے، ٹھیک اے۔ نہ رو۔ تے تیرا بدلہ میں لے تے کھلوساں، مینوں ایویں نہیں چھورا آہدے۔ ٹھیک اے؟ ٹھیک اے باؤ، میں انہاں ہنے ہی لگنا ای۔ چپ کر، اوہنوں آون دے۔ آ، میں لگدا آندا پیا ای۔ ہاں، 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 ہاں۔ اوہ۔ آون دے اسے۔ اوہ ڈرم جیہا، اوہ۔ تھلے لہہ نا۔ او کی ہویا، کی اے؟ تھلے لہہ نا۔ راکٹ توں ہے نا؟ ہاں، ہاں، کی ہویا؟ آ بھرا میرے نوں نیٹ تے کیوں مارے؟ اوئے چغل دھوتی، میں نیٹ تے کدی گیا ہی نہیں تے میں ویکھدا ہی پہلی واری پیا۔ اوئے، اینوں تاں نہیں، میں نہیں ویکھے نا۔ اسے میرے سرے لتر مارے بھائی، اسے مارے، آوے میرے سر۔ بال معصوم ویکھ لے تے اپنی لاش ویکھ لے۔ او باؤ، میں ایمان نال اینوں ویکھیا ہی اج، میں اینوں کدی نیٹ تے، مینوں نیٹ دا پتہ ہی نہیں، نیٹ۔ اے باؤ، روزانہ اتھے آندا اے، روزانہ میری بے عزتی کریندا، مریندا۔ او گل بھائی جان، تصدیق کر لو، میں کوئی گل ہی نہیں کیتی۔ چھورے کوں پچھ لا، میں تری اے لاہور اے، میں 3 مہینے بعد آ جاندا۔ باؤ، میں چک ہی ماریا ای آ ویکھ۔ او توں آ مارن والا یار، اے کیہڑی گل اے؟ توں کھلو، کھلو۔ ہتھ پر نہیں۔ اوئے، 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 بس۔ مار اینوں۔ اوئے، او میرے بھرا نکل۔ اوئے، آئی جا۔ او رچھ، او رچھ دے پترا، مریندا پیا توں۔ ہٹ، ہٹ، ہٹ۔ ہٹ۔ چھڈ۔ کھلو۔ کھلو، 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 فون کرے نے۔ کھلو۔ پتہ لگ گیا۔ فون کر۔ فون کر، فون۔ چلو، ہٹ۔ فون کر۔ ہٹ۔ ہٹ۔ نہ پہلو۔ اللہ تے۔ انہاں دا ذلیل کر لیا۔ چلو، اگاں دے رہے تے نال گل کرے۔ آؤ۔ واہ بھائی واہ۔ اک تے جے تساں لعنتی اے، او کالے کھوتے نوں تے ڈھا لوا۔ اوہنوں ماریا اے۔ اوئے، بہوں ہوکڑی چڑھ گئی اے۔ ہوکڑی چڑھ گئی اے، میں نیٹ تے کدی گیا ہی نہیں۔ پتہ نہیں کیہڑے بھڑوئیے مارے سو تے میرے ناں چ بنایا۔ آ گا ہیلمٹ دے۔ سائے ہو گئے نے، بندے تے ایہی سائے نے۔ میں چھلیا چنگا اے۔ جی، جی۔ نہیں، او جیہڑا چھورا جیہا کھڑا اے، اوہنوں چنگیاں لگ گئیاں۔ آ، انہاں دا ہیلمٹ دے دے۔ چل، ہیلمٹ کول بھائی۔ او ٹھیک اے، خیر، لکھ لعنت دے۔ اے تاں ستا پیا نوں اٹھانے نا، بروا۔ مار ہیلمٹ۔ او چاچا۔ مار ہیلمٹ۔ مار صاحب۔ مار ہیلمٹ۔ ٹھیک اے نا؟ ٹھیک اے، بھاریاں آئیاں کھلوتیاں سی او۔ او بھاریاں نہیں ہوندیاں، پنجاباں ہوندیاں۔ خیر تے نہیں، کی بن گیا؟ اے خیر اے، رات ستا کوئی نہیں، اٹھی ہوئے نا۔ اوئے سر چایو، سر اللہ دے بندے۔ اوئے اٹھی، اٹھی، گل تاں سن۔ راتی پانی لائی رکھے۔ کیا کور پونے؟ او ذلیل دے بچے ہو، کوئی ویہدے پئے، اتھاں کاں دی اکھ پئی نکلدی، اتنی گرمی اے۔ تے کوئی گل ہے ہی سہی تے تساں ٹھڈے لے آؤ آ۔ گل اے کہ تیرے علاقے چ ہو گیا ساڈے نال وادھا۔ میرے علاقے؟ آ تیری پلی کولوں آیا اے۔ او اک او کالا کھوتا ودا ای۔ ہاں۔ نال انہاں دے اک او بٹراں والا پٹھورا۔ اچھا۔ دریا گھوڑا ہی وی ودا ای۔ تے جیہڑا بس چھڑا اے۔ تیرے علاقے اک بڑا وڈا بدمعاش بنیا اے۔ تینوں پتہ اے مینوں 3 مہینے ہو گئے لاہور گیا، میں اتھے کدی آیا ہی نہیں، کدی ویکھیا ہی نہیں۔ ہاں، تے بس او تے توں تے ڈٹھا ہی کدی نہیں۔ ہاں، میں ادا اجاڑے والے پاسے رہنا۔ پتہ نہیں کہ تساں چکر لایا کدی کہ نہیں۔ او گل میرے کرن دے مقصد اے، ساڈے ہتھیں پے گئے، نال میرے معصوم بھرا ہن۔ اچھا۔ انہاں نوں ڈھا دتا نے، مینوں ڈھا دتا نے۔ آکھے جی ساڈے چھوہر نوں تاں نیٹ تے ماریا ای۔ او نیٹ دا مینوں پتہ نہیں، نیٹ ہوندی کے شے۔ تے نالے او جیہڑے مٹر والے بھٹورے تے میں پہلی واری ویکھیا۔ تے اج انہاں نوں سدا تے ساڈا فیصلہ کر۔ اساں سدھے سائیاں تے مڑ گیا مل لینا۔ نہیں تے میں پرچہ دینا، نہیں تے اج انہاں سدا، تیری رعیت تے مڑ بعد ایہہ نہ آکھیں وعدہ کیتا۔ بچہ، پرچہ نہیں دینا۔ میری سن۔ ہاں۔ اوہ لڑائی پوے نا، دو لڑے۔ ہاں۔ پرچے دی گھٹ ہے۔ چلو جی، انہاں نوں سدا، نہیں تے اساں تپے بیٹھے، چھوہر میرے جوشیلے جائے۔ کوئی چار کوڈیاں تہاڈیاں لگسن، چار کوڈیاں انہاں دیاں لگسن۔ ایہہ گل غلط ہے۔ ہن اوہنوں بندہ گھل کے سدا انہاں نوں۔ ایہہ نہیں گھرے آ، ہن نسے توں۔ او مر ویسو غریب بندیو، بڑے خرچے نے تھانیاں دے، مر جاسو۔ او ایسے واسطے تہاڈے کولوں آیا، مرے کالی داس، او مرے کالی لاچی۔ تاں تہاڈے کولوں آیا، سدو اوہنوں۔ اچھا، 2 منٹ کھلو۔ ایہہ تھانیدار بڑے لتر مریندے نے، تساں بڑے سکھے ہو ویسو جو پارٹیاں اتے۔ او مار نوں تاں گل کرن دے۔ اوہنوں مار، انہاں نوں کوئی بھونکن دے، توں پہلے گلاں کیتی رکھ۔ پنچایت مار کول آئی ہے، تیرے کول کائے نہیں۔ میں آں مار ہیلمٹ۔ جی ہاں، جی، مار ہیلمٹ۔ اصل مار میں نہیں، میں مار ہیلمٹ ہاں۔ مار ہیلمٹ، بالکل ایہہ گل ہے۔ تے توں گلاں کردا بیٹھا، بکواس بکدا بیٹھا۔ او سانوں نہ اتنے لتر مارے، ہن اساں کی کریے؟ تیرے دیرے تے آ کے، نہیں تاں پولیس موکلے نہیں اساں ہنے۔ تیرے علاقے پولیس پے جائے، تیری تھوڑی بے عزتی ہے۔ او تیری گل بجا ہے۔ او ساڈے دیرے تے بہوں اچا ہی نہ بول بھائیا، حوصلے نال۔ ہک دیرے تے اگے آواں، تیرے دیرے تے اتھے سہ لوتھاں بدھیاں پئیاں نے، پتہ نہیں او کدے وجہ ہے۔ ایہو ہکو رکھ لئیے۔ یار، گل سنو۔ توں مینوں سنا، توں دس لڑائی کیویں ہوئی؟ اتھے گلاں تاں آسن، دو گھراں سدا لا۔ انہاں دے منہ تے گل ودھ ہوئے، ساڈا ساتھ پرچہ دیوا، انہاں دا ودھ ہوئے، تو انہاں تے پرچہ دیوا، تاں انصاف ہونا ہیلمٹ دا۔ سد انہاں نوں، سد اس گندے نوں تے پھڑ لیا۔ میتھوں برداشت نہیں ہوندا پیا، میرے وڈے بھرا نوں نہ ماریا ای۔ تے میں ہن انہاں دے نال مکساں۔ جوانی، اے جوان بڑا کلیاں تے توں۔ یار جوان جے گل غیرت تے آ جائے، جی جے بندہ ہوئے، گل پے ویندا۔ آئے وچوں آئے کوئی ہکو والے جھوٹیا۔ تے جیہڑے تسی ہو، نکے بچے، تساں کی کر سکدے؟ اے چھیویں مہینے جمیا اے، ستویں مہینے جمیا اے۔ اپنیاں مثالاں نہ دے۔ او نہیں، صحیح آہدا پیا میرا پتر، تہاڈے نانکے دی نانوں ساری تاریخ انہاں دے کول لکھی پئی۔ صحیح آہدا پیا۔ اچھا گل کر۔ ہلو یار، میں مثال دی۔ چھورے the number ملا۔ چھورا ایڈا بدمعاش بڑے، اوہدے بالاں تے چپ کرے نا، ایہہ کوئی بالاں تے مرونڈے کھوہ لیندا، مائیاں تے چگی پھٹی کھوہ لیندا۔ ایہہ کوئی چھورے دی بدمعاشی ہے؟ ایہہ دیرا میرا یا تیرا ہے؟ میرا یار، سانوں لگی تھوڑیاں نا۔ تے مڑ مینوں گل کر۔ ہلو، توں نہ، توں ٹپدا پیا۔ کھلو، کھلو، ایہہ تے بیٹھے کھا۔ کھلو، تساں جذباتی نہ ہو۔ دیرا میرا یا تیرا؟ او تیرا ہیلمٹ بھائی، تیرا، لیکن مینوں بہوں ارمان تے دکھ لگا بیٹھے۔ آ تیرے پیو چھورے the number ملیندا پیا، چپ کر۔ او اینوں تے گلے کے کریندا بیٹھا ای؟ او چاوے نہ لمبا۔ او بڑیا نکلے تے گلیاں چ بال ڈردے، چوالا۔ ایہہ گل تے صحیح ہے۔ ہن جیہڑے ہن سکول کھلے۔ ہاں۔ ایہہ لعنت نکلے نا تے بچے رو کے اندر وڑ ویندے۔ میں تیری کار دے پچھوں ویکھیا، میں معلوم ہے لعنت کاں بیٹھا۔ انسان آئی۔ ہیلو۔ ہیلو۔ ہاں جی، ہاں جی۔ او چھورا ہے؟ ہاں جی۔ پورا ہوئے نا بے گورا۔ جدے ایہہ جلدی آ، ہنے ایتھے۔ مار ہیلمٹ بول رہیا ہے۔ ہور تیرا پیو پیا بولیندا؟ آمدا پیا۔ پورا دفعہ ہو۔ بولن دی تمیز ویکھ، آواز دی تمیز ویکھ۔ اس علاقے توں بدمعاش چھڈے ہوئے ہو۔ یار، مار جو گل کریندا بیٹھا، حوصلے نال گل۔ ایہہ دسو، او تہانوں ماریا اس کے؟ او نیٹ تے میرا ناں لیا کہ نیٹ تے ساڈے چھوہر نوں ماریا۔ او جیہڑا ہک ودو ہے لعنتی، او مٹر والا بھٹورا۔ ہاں۔ او پیا آہدا نیٹ تے مینوں، میں نیٹ تے 3 مہینے گیا ہی نہیں۔ الو دے پٹھے ہو، انٹرنیٹ، اتھے نہ توں ونج سکنا، نہ ایہہ ونج سکدے، نہیں ونج۔ او تاں اتھے آسماناں تے ہویا۔ ایہہ دو تے اس علاقے چلدے پن، ہک انٹرنیٹ، ہک نٹ۔ ہاں۔ ہور تاں اتھے ہک آئی چھے نا۔ ہاں، ہاں۔ دوویں کامیاب جا رہے ہیں۔ نہیں، نہیں، ایہہ کیہڑا کھیڈیا نے؟ او یار، دوا ہے، کھدو والا تے راہ آئی جیہڑا بابا۔ ہن سمجھ آئی ہے؟ ہاں، ہاں۔ تہانوں اگے سمجھ لیٹ آندی ہے۔ مزید فنی ویڈیوز کے لیے ہمارے YouTube channel rocket T V H D کو سبسکرائب کریں، ساتھ ہی بیل آئیکن پر پریس کر دیں، ہمارے ہر آنے والی ویڈیو کا نوٹیفکیشن آپ تک پہنچ سکے۔